ہر سال سے طرح اس سال بھی موٹر سائیکل رکشے دے جناب دے دروازے دے اگے گلی محلے دے وچوں بازار دے وچوں ہر سال کی طرح اس سال بھی موٹر سائیکل کا حکم تیرے ہے بسم اللہ پڑھ کے پیو نظارے دار مزے دار موٹر سائیکل رکشے دے جناب دے دروازے دے اگے نظارے دار مزے دار لاجواب سائیکل سے بھرپور بسم اللہ پڑھ کے پیو نظارے دار موٹر سائیکل رکشے دے جناب دے دروازے دے اگے گلی محلے دے وچوں بازار دے وچوں